اودی بخشش نہیں گستاخ رسول دا موج بھاوے ونجے کعبے مارو دی بخشش نہیں پڑھے کلمہ دل وچ بغض رکھے ایچھے دل بے ایمان دا کیا فائدہ جن دے اندر دا ماری انسان وجے وہ سکھڑی جان دا کیا فائدہ کھڑا دھرتے رہے کرے چور چوری ایچھے نگران دا کیا فائدہ جڑی ذکر حضور چ بولے ناؤ بدبخت زبان دا کیا فائدہ زبان کا نالے سی جلے نال آ سکسے ہاتھوں والے جیسے جلے چمڑ دے نہ ہو سکے کچھ علماء کو لوگ معاشر دی ہار جس ویلے زبان تے مورہاں لگنے نہ ہتھا تے بیرے گواہی دیونی اتھے ہی بول بول مولا تیرے محبوب دے ذکر دی محفل وچ بلند کر کے ہدائی سبحان اللہ بعض وقت کی سرکار دی بار گئے درود دا نظرانہ پیش کرو میں حضور دی آمد دے حوالے نال وچ نویں اشعار لکھے نے ایک دو اشعار حضور دی آمد دے حوالے نال ایک یا دو شعر حضور دی آل دا ذکر کرنے ایک یا دو شعر مولا کائنات دی عظمت دیتا ہے تو چار شعر ہی پڑھنا اگر کوئی مزاج مل گئے تو بلگال کرے سبحان لہرا گا کہ سبحان اللہ بعض وقت ہی گا سبحان اللہ آیا جینی سیل جبالے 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 اجڑی دھرتی بھئی خوشحالے آیا جینی سیل جبالے آیا جینی یا صاحب الجمال و یا سید البشر بوجهك المنیر لقد نور القمر لا يمكن الصنع كما كان حقه بعد الخدا بزرگ توئی قصہ مختصر آیا جینی سیل جبالے آیا جینی سیل جبالے آیا جینی سیل جبالے مدینہ پاک کی دھرتی ہے مسجد نبوی حضور اپنے منبر پہ تشریف فرما ہے آپ نے فرمایا حسان عرض گزاری جی یا رسول اللہ فرمائے میں ساڑی شان جو شار سنا حضرت حسان بن ثابت حضور دے ودوہا والے مکھڑے تو دیدہ لاکے وال فرمائے دکھڑا وحسن مل کلم ترکت تو عینی واجمال مل کلم تالی دل نصاب خلقت مبرعا من کل عیبر کان لکا قد خلقنا کما تشاؤ والمائے کیوں نہ کہا آیا جینی سیل جبالے آیا جینی سیل جبالے آیا جینی آفاق ہاں کر دیدام میرے بتا ورزیدام بسیار خوبات دیدام لیکن کچھ چیزیں دیگری آیا جینی ورزیت والی یار آیا جینی سیل جبالے آیا جینی تو مرکز رب دی قدرت دا سرکی ترجمانی کرنے جلانا تو مرکز رب دی قدرت دا ہر ذات حضرات الوہل یہ زمین اسمان دی کل عظمت اوقات دا نظرات الوہل یہ تکونے چہنا ہے والرات کا نظرات الوہل ایک میدانی تدو موج دے تھا کائنات کا نظرات الوہل آیا جینی سیل جبالے آیا جینی وہ یار کل ہو کری رات والا اجویس وقتوں کے وقت آیا علی حضر پہلے آہد سی میم دا کھنگت کھت آیا جینی سیل جبال پوچھو میرے بس آیا جینی سیل جبالے آیا جینی سیل جبالے اجڑی دھر دیا بھئی خوشحالے جڑا حضور کی آمد دے خوش بولے سبحان اللہ ہاتھ لہرا کے بول سبحان اللہ آیا جینی
سیلج بالے آیا جائے حسین چون گویم ابروہ مصطفیٰ مازار گفتگی زد چشم حق مارا الطاعت الہی دیدم جمال احمد از حب مصطفیٰ دریافتم خدا را اے مجمع کرامت از فیض تو چے دور است شاہا اگر نوازی درویش بے نوارا اے خسرو حسینہ اے شاہ ناز نینا اے خسرو حسینہ اے شاہ ناز نینا روشن کل است جلنا کاشانہ گدارا اے تاج کر کلاہا سلطان دی پناہا برحال زار عثمان نظر کرم خدا را جو دھاروں بہڑ گئے ساکوں اندھارا یا رسول اللہ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری